اپنے شاعر بھراواں نوں اک اپیل وی کرساں، کیونکہ لنگر وی ہن دینا، اسی تاں اگے شاعر پہلے دیندے ہاں۔ تے ایہہ بھئی تھوڑا جیہا مختصر تے جامع ٹائم لیسو جی، کوئی شاعر صاحب اتھے ٹائم نال تہانوں چھٹی مل جاسی۔ اک شعر توں بعد میں اگلے شاعر نوں دعوت دیساں۔ حاجی صاحب، اک حاجی صاحب، کونجاں دا ڈار۔ کونجاں دا ڈار نکلیا تے ہک کونج واپس کوئی نہیں آئی۔ اوہ جیہڑی نہیں آئی، اس دے بارے اگلے پچھدے پئے ہن، دوئیاں کونجاں، جیہڑی اوہ کونج آئی، اوہ کدے گئی؟ جیہڑی اوہدے نال بیتی، حاجی صاحب، میں اوہ تہانوں دسدا۔ بھائی یار۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھہہ پئی ہے کونج نمانی۔ مہر مصطفیٰ عاقب سیال صاحب۔ مخمور شکاری وار کیتا ہے، ڈھہہ پئی ہے کونج نمانی۔ فیصل بھائی، ہر ساہ دے نال اڈیک وچ رہی، کوئی آن پیوایا پانی۔ تے ڈاراں اڈدیاں ویکھ کے آہدی آ، ہٹ آویا سنگت پرانی۔ یا ہٹن دے یا زندگی دی ہو جاندی ختم کہانی۔ جناب، میں دعوت دیساں جناب مہر منظر عباس جٹیانہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے استاد شعراء تے اجازت ہے، میرے نال تھوڑے۔ عامر بھائی، اوہدا ناں سوچاں تاں دل دے وچ ہک عجب سماں بن ویندا ہے۔ بھئی اوہدا ناں سوچاں تاں دل دے وچ ہک عجب سماں بن ویندا ہے۔ میں بدل دے ول جے ویکھاں تاں اوہدا بدل تے ناں بن ویندا ہے۔ بھئی اوہدا، عامر بھائی، اوہدا ناں سوچاں تاں دل دے وچ ہک عجب سماں بن ویندا ہے۔ میں بدل دے ول جے ویکھاں تاں اوہدا بدل تے ناں بن ویندا ہے۔ تے جگ ازل توں پیار the very ہے، او تائیں کھپاں دا کاں بن ویندا ہے۔ سچ منظر لکھنا شعراں وچ، میرا جرم تاں تاں بن ویندا ہے۔ اور سکلین بھائی، ارشاد بھائی، اس دور وچ، عاقب بھائی، اس دور وچ سیرت کائی شے نہیں، نری حسن دی منظر مانگ اے۔ اس دور وچ سیرت کائی شے نہیں، نری حسن دی منظر مانگ اے۔ ہے جگ اس دے گن گاندا، جس بشر دے ہتھ وچ ڈانگ اے۔ تے اج پیار اے بس پیسہ شہرت۔ بھئی اج پیار اے بس پیسہ شہرت، اج کون رکھیندا تانگھ اے؟ او اج یار بنا کے لٹ لیندن، بندہ بشر دے روپ وچ نانگ اے۔ سکلین بھائی، دوہڑا ویکھنا عامر بھائی، بھئی بھاویں جادو بھائی، بھاویں چھڈ گیا ہے، پر اسی بھلے نہیں۔ بھاویں چھڈ گیا ہے، پر اسی بھلے نہیں۔ سانوں اجن وی یار اڈیک اے۔ بھئی کھاڈی نپ کے منت کریندا ہاں، او مینوں پیار دی دے چا بھیک اے۔ تے ہتھ چھٹیا منظر کہیں گل توں، ہتھ چھٹیا منظر کہیں گل توں، اوئے اس زور دی مارنی چیک اے۔ او توں خوش وس یار لاہور دے وچ، سانوں اپنا جھنگ ای ٹھیک اے۔ ایہہ ہن جناب ساڈے بھائی منظر عباس جٹیانے صاحب۔